السلام علیکم۔ ایہہ چند شعر پنجابی میں آپ دے پیش کرن لگا۔ ایہہ کدھرے آکھنا آں، کیڑی نہ پیر دے ہیٹھ آ جائے، ایڈا موم ہو جانا۔ کدھرے آکھنا آں، کیڑی نہ پیر دے ہیٹھ آ جائے، کدھرے بے گناہ کردا قتلام ہاں میں۔ بڑا کجھ ہاں، کدھرے کجھ وی نہیں، ایہہ بلبلے وانگ نشان اک خام ہاں میں۔ واہ۔ کدھرے کرنا بڑے پتے دیاں تے کدھرے پتہ ای نہیں، کیہڑا بادشاہ تے کیہدی عوام ہاں میں۔ قصور مند اک نھیرے دی کندھ سمجھو، واہ، نہ صبح تے نہ شام ہاں میں۔ واہ بابا جی واہ۔ تے انج دسیں جیوں توں مر گیا، نال نفس دے لڑ کے، ہے ایڈ ملوم گل خاص طمعے دی، جی، وانگ وکیلاں دے گھڑ کے۔ واہ۔ کجھ گھٹ گیا کہ گل گیا، لکھ لکھ کے، پڑھ پڑھ کے، قصور مندا ایہہ عیبی ایہہ دنیا، واہ، کی لیائی ایس ویہڑے وڑ کے۔ واہ جی واہ۔ تے جیہدے شعر سنائے نیں بابے دے، بابے قصور مند دے، نو ناویں پنڈ اے کسوکے۔ شعر کیہڑا بابے نے آکھیا؟ بابے ہوراں آکھیا وی ایہہ کسوکی۔ واہ۔ کسوکی نگر اے میرا تے کس مینوں ایہہ رہندی، غماں والی تلخی کالی۔ آہا ہا، واہ واہ۔ سجن وسن دوست میرے، نام نگر دا ماڑی کرماں والی۔ واہ۔ مالک سردار سلامت رہن، دیندے رہن وہالی سجناں والی۔ قصور مندا دنیا اتے دو دن سانجھ بھنجالی تے دماں والی۔ آہا، واہ۔ تے ایہہ عاشق لوک، عاشق جیہڑے ہوندے نیں، جی، عاشق لوک معشوقاں دے ہوندے دامن گیر مار کے ہیر۔ رانجھن میرا خیریں آوے، پئی مناواں پیر جٹی ہیر۔ جی۔ سوہنی تائیں سوہنی ہو گئی، گئی شوہ نوں چیر، دھرے پئی نیر۔ قصور مندا او سسی تھلاں وچ، نینیں چھٹا نیر، پھرے دلگیر۔ واہ۔ آ رت بہار پھلاں دی سوہنی۔ واہ، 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 واہ۔ آ سہیلیاں دی گل۔ واہ، واہ۔ رت بہار پھلاں دی سوہنی، سئیاں کھیڈن ہوڑے بن بن جوڑے۔ جی۔ اتن چیتی آن کویلے، آ سجناں سنگ تروڑے، پئے وچھوڑے۔ وچھوڑے، واہ۔ ایسے طرح ای وچ دنیا دے نال حرصاں دے دوڑے، ایسے طرح ای وچ دنیا دے نال حرصاں دے دوڑے، جیون لوڑے۔ قصور مندا تیرے مگر پئی موت بھجاندی اے گھوڑے تے توں دن تھوڑے۔ واہ، واہ، واہ۔